لوکل زبان چ ہونا چاہیدا اے، مادری زبان جیہنوں کہندے او، جیہنوں قومی زبان وی کہندے آں، یا اوہ دوسری زباناں دے وچ ہونا، یعنی اس طرح آ رہیا پاکستان دے وچ انگریزی چ چل رہیا اے۔ یعنی تعلیمی نظام بیسیکلی کس زبان چ ہونا چاہیدا اے تے زیادہ فائدہ مند کس زبان چ ہوئے گا، لوکل زبان دے وچ؟ تہاڈی ایہدے بارے کی رائے اے؟ جی صادق خان صاحب، بڑا اہم سوال اے، بلکہ میں ایہنوں سب سوالاں توں وڈا سوال سمجھنا، کیونکہ ایتھوں ای انسان دا بگاڑ بننا اے، ایتھوں ای اصلاح ہونی اے کہ تعلیمی نصاب بیس اے کسے وی قوم لئی، چاہے اوہ نصاب مکتب وچ پڑھایا جا رہیا اے، مدرسے چ پڑھایا جا رہیا اے، مسجد وچ اے، یا کسے ہور عبادت گاہ چ۔ جس طرح کہ شروع وچ رواج سی کہ لوک مختلف جگہ جا کے علم حاصل کردے ہن یا کسے پرسن ٹو پرسن پڑھدے ہن، اک بندے کول، بندہ ای اک جیہڑا درس گاہ ہوندا سی، کسے بندے دے وس پا دینا، اوہدے کول علم حاصل کرنا۔ اصل دنیا دے وچ اک تسلیم شدہ اصول اے۔ پوری دنیا پھر لو، شرق تا غرب، شمال جنوب، جتھے مرضی ٹر جاؤ، اک ای چیز ملے گی، اوہ اے مدر لینگویج، مادری زبان، ماں بولی، ماں دی زبان۔ ایتھے سارا زور دیندے نیں۔ اور دنیا دی جیہڑی وی قوماں اگے نکلیاں نیں، اوہناں نوں ویکھ لوو، اوہناں نے اپنا مادری زبان نوں نہیں چھڈیا، کیونکہ ایہہ آسان ترین ذریعہ علم اے کہ جس دے وچ ماں نے تہانوں تعلیم دتی، ماں نے جیہڑے لفظ تہاڈے نال بولے، اوہ اس علاقے دی وی زبان اے اور سہولت اے اوہدے چ علم حاصل کرنا۔ ہن ویکھو نا، دوسری زبان چ، فرض کرو اسی ہن پنجابی بولنے، مگر اسی ہن جس لے سانوں کہیا جائے گا کہ انگریزی چ کچھ لکھو، تے اسی کی کراں گے؟ اسی پہلاں اوہدا خیال نوں سوچاں گے، کیہدے چ؟ پنجابی چ۔ فیر اوہدا ترجمہ کرن دی کوشش کراں گے۔ اوہ جو وی لفظ لاواں گے، ماہر توں ماہر بندہ جیہڑا اخیر تے جا کے ذخیرہ الفاظ توں آ کے مار ضرور کھائے گا۔ کیوں جے کہ انگریزی ساڈی مادری زبان نہیں، ساڈی مادری زبان اردو وی نہیں، ساڈی مادری زبان کی اے؟ پنجابی۔ تے ایہہ ورلڈ وائیڈ اصول اے، اقوام متحدہ مندا اے، اوہدے ذیلی ادارہ جیہڑا یونیسیف مندا اے کہ ایہہ بیسک ہیومن رائٹس دے وچ شامل اے کہ مادری زبان وچ تعلیم دتی جائے۔ اور تسی دیکھو، میں جتنے وی صوفی دانش اے ساڈے پنجاب دی، وڈے وڈے صوفی شاعر، اوہناں نے فیشن آف ڈے they مطابق تعلیم لئی اے، یعنی عربی وی پڑھی اے، فارسی وی پڑھی اے، مگر جدوں اوہناں نے عوام دی تربیت دا مرحلہ آیا، یعنی نصاب دین دا معاملہ آیا، تے فیر کی کیتا؟ پنجابی چ خطاب کیتا اوہناں دے نال۔ مخاطب کیہدے چ ہوئے نیں؟ پنجابی چ، لوکل زبان چ ہوئے نیں، تاکہ لوک اوہناں دی گل نوں سمجھن تے فیر عمل کرنا اوہناں دی آسان ہو سکے۔ مثلاً حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ اک بہت وڈا ناں اے، ٹھیک اے جی، مغل دور دے شاعر نیں۔ اور تسی دیکھو، اوہناں دا تعارف اج وی کی اے عوام دے اندر؟ الف اللہ چنبے دی بوٹی، مرشد من وچ لائی ہو۔ یعنی پنجابی زبان اوہناں دا تعارف اے، لوک ابیات باہو دا حوالہ دیندے نیں اور ریفرنسز کوٹ کردے نیں۔ تے ویسے وی ایہہ کہیا جاندا اے کہ جیہڑا اظہار دا سب توں اعلیٰ ذریعہ اے، اوہ اس علاقے دا ادب ہوندا اے اور اس علاقے دی زبان ہوندی جیہدے وچ اس ادب دا اظہار ہوئے۔ مثلاً ایتھے بندہ اک بہہ کے بھاویں دوسری زبان وچ اچا ادب وی تخلیق کر لوے، لیکن عام لوکاں نوں اوہدے تک رسائی نہیں ہو سکدی۔ فائدہ نہیں۔ تے اس لئی جیہڑا بیس اے یا بیسک اے اور بنیاد اے، اوہ تعلیمی نصاب لئی مادری زبان، اور مادری زبان توں ہٹ کے کسے ہور زبان دی کوشش کیتی جائے، اوہ غلط اے۔ اور اک ایہدا ہور وی پہلو اے، اور میں اکثر ایہہ کہنا وی ہوندا واں کہ اسی دوہری شخصیت دا شکار ہو جاندے آں یا تیری دا، تن شخصیتاں تقسیم ہو جاندے آں، تن چار طریقے نال زباناں اسی سکھ رہے ہوندے آں اور ساڈا شوق ہوندا اے شاید ایہدے نال ترقی ہوندی اے۔ ترقی نہیں ہوندی ایہدے نال، ایہدے نال تنزلی ہوندی اے۔ ایہی وجہ کہ 72 سال ہو گئے نیں پاکستان نوں بنیاں، تے ہر سال 1-1% وی دیکھو نا، خواندگی دا تناسب ودھدا تے ہن شرح خواندگی 72% تے ہوندی۔ تے لیکن اسی ایہہ اپنی منزل 72% وی اچیو نہیں کر سکے۔ ہن اوہ کہندے نیں جی، کوئی آہندا جی 40%، کوئی آہندا جی 50%، کوئی آہندا نہیں جی 60% ہو گئی شرح خواندگی۔ تے اوہ شرح خواندگی کی اے؟ جیہڑا سادہ حد تک لکھ پڑھ سکدا اے۔ تے بھائی، جیہڑا بندہ وڈھ ای وڈھ دا کردا سی اک زمانے، جدوں انگریز آئے تے انگریز مندا سی کہ پنجاب دے وچ لٹریسی ریٹ 99% اے، کیونکہ عام بندہ وی ہیر پڑھ لیندا سی، سن لیندا سی اور نصیحتاں کردا سی، اوہ نالج لے کے بلھے شاہ دیاں کافیاں سندا سی، پڑھدا سی۔ اوہ ٹرانسفر آف نالج کی ہوندی سی کہ لوک اک دائرے چ بیٹھ جاندے ہن رات نوں فارغ ہو کے، تے اک وڈا بزرگ جیہڑا اے، اوہ کوئی قصہ سناندا سی، قصہ یوسف زلیخا، قصہ احسن القصص، میاں صاحب نے لکھیا، اور اوہدے چ نصیحت دیاں گلاں ہن، تعلیم سی، تربیت سی، اور ڈائریکٹلی لوک اوتھوں سکھدے ہن نال، لہذا اوہناں دا اوہ اوہ کوئی جاہل نہ رہے، ان پڑھ نہ رہے۔ لہٰذا اوہناں نے سکھیا۔ اک وڈھ ای پڑھدا بندہ وی جیہڑا دانش دی، انتہائی دانش دی گل کر رہیا، لوکاں دی رہنمائی کر رہیا۔ تہاڈا کی خیال اے، جس طرح چین ورگا ملک اے، ایہہ کیویں ایڈی جلدی ترقی کر گیا؟ یعنی دیکھو جی، چین نوں تسیں لے لوو، فرانسیسیاں نوں لے لو تسیں، بڑی وڈی مثال یورپ توں تہانوں مل سکدی۔ جنگ عظیم ہوئی، دوسری جنگ عظیم، تباہی مچی، لکھاں لوک مارے گئے۔ تے کی ہویا؟ جنہاں نے اوہ جنگ لڑی، چاہے اوہ روس سی، چاہے اوہ امریکہ اے، چاہے اوہ جرمنی سی، چاہے اوہ جاپانیز سن، تے تباہی زیادہ کتھے آئی؟ جرمنی تے جاپان۔ جاپان تے ایٹم بم گریا۔ تے جاپانیاں تعلیم کس طرح لئی؟ اپنی زبان چ۔ فرانسیسیاں زبان کس طرح لئی؟ پورا یورپ جنگ وچ ماریا گیا اور اوتھے کہندے ہن کہ فوجی بھرتی کرن لئی مرد نہیں سن لبھدے، اینی ہلاکتاں ہوئیاں ہن، لکھاں بندیاں ماریا گیا۔ لیکن فیر کی ہویا؟ اوہ دوبارہ اوہناں دا اپ رائزنگ کس طرح ہوئی یورپ دی؟ اوہناں اپنی زبان چ۔ اوہناں دیکھو اپنی زبان نوں اپنایا، اور فرانسیسیاں وی فرینچ، اور باقی جیہڑا یورپ جنہاں دی زبان، مادری زبان انگریزی ہے، تے اوہناں انگریزی نوں اپنایا، اوہ انگریزی چ پڑھیا۔ جرمن نے اپنی زبان نوں اپنایا، جیہڑی اوہناں دی زبان جرمنی دی زبان ہے۔ تے ایسے طرح ہی جاپانیز نے، چینی نے، چینیاں دی تسیں مثال دے رہے ہو، اوہ وی اک ابھردی ہوئی معیشت ہے۔ تے ضرورت اس امر دی ہے کہ اس طرح کورین لے لو، کوریا دے وچ اک سیاح آیا تے اوہنے اشارہ کیتا کہ یار، جنوبی کوریا دی ترقی دا راز کی؟ اوہنے کہیا، ایہہ عمارت ہے۔ اوہنے کہیا، عمارت کیوں ترقی دا راز ہے؟ عمارت وی کدی کوئی ترقی کراندی؟ اوہنے کہیا، ہوندا ہے۔ اس عمارت دارالترجمہ ہے، ٹرانسلیشن ہو رہی ہے سارے علوم دی ساڈی لوکل کورین لینگویج وچ۔ اسیں اوہ پڑھ رہے ہاں، علوم تک ساڈی ڈائریکٹ رسائی ہو گئی ہے۔ ہن اسیں ڈیول شخصیت نہیں بن رہے۔ یعنی جنا وی علم آندا دنیا دا، اوتھے ٹرانسلیٹ اوہناں دی زبان چ ہوندا تے فیر اوہ اپنے ملک چ پڑھایا جاندا ہے۔ اور ایہی طریقہ ساڈے پنجابی چ ہویا ہے کہ جنے علوم سن، مثلاً قرآن پاک دے ترجمے ہوئے نیں، احادیث دے ترجمے ہوئے نیں، اور اوہناں نوں پنجابی زبان وچ صوفیاء نے بیان کیتا ہے۔ حضرت میاں محمد بخش صاحب دی پوری اک کتاب ہے ہدایت المسلمین، احادیث دا، کئی اوہناں احادیث دا ترجمہ کیتا ہے۔